اللہ تا حمدون ویل پکار دی خاص کر دا یو حمد دے باید دا انسانان کل کل اوئین او عجیب حمد دے دا حافظ ابن کثیر رحم اللہ ذکر کرنے و یو حمد دے کل چے دا بند اوئین نو دا انسان سر دو ملائک ناصری کرام الکاتبین و دا اللہ تلارشی او اللہ لوی یا اللہ ان العبد قد قال مقالتا و انا لا ندری کیف نکتبها یا اللہ ستا بندہ چی دے یو حمد ویلے دے او منگ لپتن لگی گی چی دے اجر و ثواب سمر و تولکو عجیب حمدی ویلے اللہ جل شانہ علیم بذات صدور دے خدا ملائکو دخلی اقرار باخلی ملائکو لبوئی زما دے بندہ سویلی تاثیرت لگوئی نو ملائکی بورتو یا اللہ ستا بندہ دا حمد ویلے دے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہکا وعظیم سلطانکا اللہ ستا بندہ دا حمد ویلے دے ملائکی بورتوی بس دا امدغ سیولی کئی دی اجر و ثواب چی دے تاسو نشی ورکا ولے ستاسو رجسٹری بڑکی شی قیمت برائشی دی اجر و ثواب ختم نشی زبندتا دی اجر و ثواب بخبلا قیمت کی ورکا و آسان خمد دے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہکا وعظیم سلطانکا کم سے کم ورز کی خوی افضل دا حمد ویلش کر دیدی سڑے نشی ویلے یعنی افتہ کی ہوئے و میش کی خامخواہ افضل دا حمد ویل پکار